بسم اللہ الرحمن الرحیم، سب تو پہلے دعا گو ہاں کہ رب ذوال جلال مرحوم مغفور کم سن محمد اسد بد غلام حسین قوم قریشی ہاشمی دے درجات بلند فرمائے اور اس دے ورثاں نو صبر جمیل عطا فرمائے۔ میں شکر گزار ہاں ماما غلام شبیر دا جنہاں دا حکم آئی اور جناب دی زیارت ہوئیاں میرے سامنے بارہ گاہک دے عظیم چہرے تشریف فرما ہو۔ میں امید کرساں کہ میرے ہر لفظ نال توجہ فرمائی۔ میرا فیس بک اور یوٹیوب چینل شہر ظفر بلوچ کو سبسکرائب فرمائے مہربانی۔ 03019514786 03242048 7486۔ ساری خوشیاں سمیٹ کر دیکھی ہیں، اسد تیرے جانے کا غم زیادہ ہے۔ اوچا کم سن چولے اسد تیرے او بے ساختر او بے مائے او ایک واری ویڑے آئے او تقریباً 15 منٹ وچ دکھیا گئے تے مک بھی گئے ہو۔ تقریباً 15 منٹ وچ دکھیا بھی گئے تے مک بھی گئے ہو۔ تیری مرض دکھائی نہ سمجھ لگی ہو، گئے ڈاکٹر بھی گھبرائے ہو، ایک واری ویڑے آئے ہو۔ کیویں دساں شہراں سفران گن کے او کیویں دساں سفران مل کے او پنجاب پھر آیا نہ بچے او، یہ درد گیا ہے کھائے او، ایک واری ویڑے آئے او۔ جدار کوشش ناکام ہو گئی او، تو واپس آیو گھر دے وچ بلے آخر صبح دے 6 بجے ہو۔ تیرا گیا وقت کلائے ہو، ایک باری ویڑے آئے ہو۔ امری دی جولی چھڑ کے او تو سمگیوں کبار دی جولی وچ، امری دی جولی نو چھڑ کے او تو سمگیوں کبار دی جولی وچ۔ جدا شام دا ویلا ہوندا اے او، تیری جوڑ چھڑین دی جائے او، ایک واری ویڑے آئے او۔ 5 سال دا گو مہمان ہوں پر بابے کان جوان ہوں، 5 سال دا گو مہمان ہوں پر بابے کان جوان ہوں۔ تیرا پیو غلام حسین روے او، گیوں ساری کھیڈ مکائے او، ایک واری ویڑے آئے او۔ دادا رمضان تے دادی روے او، نانی تے نانا یوسف روے او۔ دادا رمضان تے دادی روے او، نانی نانا یوسف روے او۔ تو رون کہوں کہ ویڑے دیو گئی گھر دی بدل فضائے او، ایک واری ویڑے آئے او۔ تیرا چاچا محمد حسین روے او، بے ساختہ نور محمد روے او۔ تیرا چاچا محمد حسین روے او، بے ساختہ نور محمد روے او۔ بھاویں جتنا سارے چاچے روے نے، بھلا تیں کوئی ونجنا آئے او، ایک واری ویڑے آئے او۔ یونس غلام شبیر رومن سجاد عرفان امین رومن، بے ساختہ تیرے مامے رومن، تیرے بھائی اس گھر نو چاہے او، ایک واری ویڑے آئے او۔ تیرا کزن غلام رسول
رسول روے او ماسی روے تے پھپھی روے او تیرا کزن غلام رسول روے او ماسی روے تے پھپھی روے او تیری کم تن بین نوئل میں بھی نہیں او ستگیا وچھڑ برائے او ایک واری ویڑے آئے او کدیو ویلا ویا ویہا تینو ما پیو میں دھیلا ویا او کدیو ویلا ویا ویہا تینو ما پیو میں دھیلا ویا او علی من تان جو نن دتیاں گیا پھول وانگوں مر جائے او ایک واری ویڑے آئے او تو کم سن تے معصوم جو ہے او تیری خالق جلدی سن لیتی او تو کم سن تے معصوم جو ہے او تیری خالق جلدی سن لیسی او تیرا نیم البدال عطا ہووے او مانگ ما پیو گان دعائے او ایک واری ویڑے آئے او اکثر ما پیو تا بنے دین اولاد دی بخشش دا دریا او اکثر ما پیو تا بنے دین اولاد دی بخشش دا دریا او پر ظفر بلوچ تو بن گیا ہے او ما پیو دے کان شفائے او ایک واری ویڑے آئے او چا کم سن چولے اساد تیرے او بے ساخت روے